مینوں بھی تے اختیار ہے، میں جو کانفرنس رکھی ہے امام اہل حدیث، مینوں بھی حق ہے میں اپنے امام دا تعارف کرواوا۔ افضل تے اعلی جیڑا، افضل تے اعلی جیڑا، افضل تے اعلی جیڑا، افضل تے اعلی جیڑا، پوری خدائی تھی تھم ہنانا رنا، اور جس دی جدائی تھی کافران نے کلمہ پڑھیا، دل دی صفائی تھی کر کر ویکھو پہنچیا اے نام سرکار دا، آجی نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ میں بچیاں نو چڑکتے بیٹھا پر بچے ہی میرا ساتھ دے رہنے، نہ بولو چلو میں اپنے امام دا تعارف کرواوا۔ جدوں میرے امام دے چہرے دی گل آئی، اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی۔ جدوں میرے امام دی چہرے دی واری آئی، اللہ فرماندے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجہک شطر المسجد الحرام۔ جدوں میرے امام دیاں واریاں آئیاں، لوڑ جے تے لے لیو، ناراض نہیں ہونا۔ اے پائی دلاور دی محبت اللہ قبول فرمائے، جنوں بھی ضرورت لے سکتا ہے، پر بعد اندر ایک باری میں نو تقریر کر لین دیو۔ بلا تخیر کتاب واسطے دعوت دیاں گا۔ محترم جناب قاری محمود حسن ساقی صاحب نو تشریف لیان اور اپنے خیالات کا اظہار فرمان۔ محترم جناب حضرت مولانا قاری محمود حسن ساقی صاحب۔ الحمدللہ الحمدللہ وقفا والصلاة والسلام على سید الرسول وخاتم الانبیاء ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ربی زدنی علما ربی زدنی حلما اللہم ربی زدنی فہما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. یا الہی جب تک میرے بدن میں جان رہی میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی تعلیم قرآن عام کر دے ہر پرچم سے اونچا پرچم اسلام کر دے. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا ہم کو تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذاتی بابرکات واسطے خاص ہے. لا تعداد انگن بے شمار درود و سلام امام الحرمین سید الثقلین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام ادب احترام دلائق روحانی اسلامی ماؤں بہنوں اور بیٹیوں، اجدہ عظیم و شان فقید المثال سیرت امام اہل حدیث کانفرنس جو کہ تواڈے اس گاؤں اندر بجا جیم بے سٹھیالہ دی مرکزی مسجد اندر اللہ دے فضل و احسان نال جاری و ساری
میرے تو قبل میری جماعت دے عظیم مبلغ، عظیم دائی، علماء کرام، خطبہ اعظام، شورا کرام، قرہ کرام اپنے اپنے مخصوص انداز اندر قرآن و سنت دے موتی بخیر چکے نے، اور میرے بعد بھی انشاءاللہ جماعت دے عظیم خطیب للکار شہین قاری محمد اسماعیل عتیق صاحب، قاری القرآن، خطیب پاکستان برادر اصغر قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ اپنے اپنے وقت اندر اپنے اپنے خیالات دا انشاءاللہ اظہار فرمان گے۔ میں بھی آج بھی اس امام اہل حدیث کانفرنس اندر چند منٹ اپنی حاضری لگوانا چاہن۔ تسا ماشاءاللہ بڑی دیر تو تشریف فرماس ہوں، محترم یزدانی صاحب دے خطاب دے بعد ذرا مجمع دے اندر حل چل اللہ تواڈا تشریف آوری، علماء کرام دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ کافی دیر تو اسٹیج دی زینت سن استاد العلماء ولی اثر حضرت مولانا محمد ادریس سلفی صاحب حافظہ اللہ، اور علاقے بھر دے علماء کرام محترم جناب محمد ابرار سلفی صاحب حافظہ اللہ، بھائی خلیل احمد دیو صاحب، حکیم سعید احمد سعید صاحب، بھائی محمد راشد جگہ صاحب، اللہ پاک سب دی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ جن احباب نے اج دے پروگرام دا انتظام اہتمام فرمایا، محترم جناب شعیب گل صاحب، بھائی محمد انور صاحب، انہاں دے دیگر رفقا ساتھی، اور مسجد امام و خطیب حافظ راشد محمود محمدی صاحب، اور پوری سٹھیالے چک دی جماعت، اللہ سب دیاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ گج کے ذرا آمین کہو۔ اللہ تو انہوں سلامت آباد و شاد رکھے۔ میرا دل چاہتا ہے اللہ توفیق دے، اور کوئی بزرگ، کوئی میرا بھائی دعا فرما دے، اللہ شرح صدر فرمائے۔ میں طالب علم نو حق سچ بیان کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ میرا دل چاہتا ہے میں امام اہل حدیث دا تذکرہ کراں، سنو گے نا انشاءاللہ؟ اللہ تو انہوں سلامت رکھے، آباد رکھے، چولیاں پر پر کے اللہ وافر مقدار نہ رزق حلال نصیب فرمائے۔ ذرا محبت فرمایا جے، ہر بندے نو اپنے امام تے فخر ہے، ہر بندہ اپنے اپنے امام تے فخر کر دے، جیڑا بھی اپنے امام دے پیچھے نماز پڑھ دے آندہ میرے امام صاحب دی قرات بڑی خوبصورت ہے، میرے امام صاحب دا خطاب بڑا خوبصورت ہے، میرے امام دی آواز بڑی خوبصورت ہے، میرے امام دا اخلاق بہت خوبصورت ہے، میرے امام دا کردار بہت خوبصورت ہے، میرے امام دی گفتار بہت خوبصورت ہے، میرے امام دا چلنا بڑا سونا ہے، میرے امام دا بیٹھنا بڑا سونا ہے، میرے امام دا بولنا بڑا سونا ہے۔ اہل حدیثو تہاڈی پوری توجہ چاہی دیئے، تہاڈا پورا پیار چاہی دے، ہر بندہ اپنے اپنے امام تے فخر کر دے، پر کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا، اللہ دی عزت اور عظمت نو گواہ بنا کے کہنا، جڑا اللہ نے مینوں امام عطا فرمایا، او دی سیرت ورگی کسے دی سیرت نہیں، او دے کردار ورگا کسے دا کردار نہیں، او دی گفتار ورگی کسے دی گفتار نہیں، او دے اخلاق ورگا کسے دا اخلاق نہیں، او دے بیٹھن ورگا کسے دا بیٹھن نہیں، او دے چلن ورگا کسے دا چلن نہیں، او دے بولن ورگا کسے دا بولن نہیں۔ جدو میں امام اہل حدیث دے بولن نو ویکھیا، میں نو قرآن دیاں ایتاں نظر آئیاں، جدو امام اہل حدیث دے اخلاق نو ویکھیا، میں نو قرآن دیاں ایتاں نظر آئیاں۔ اگر تسی محبت فرماؤ تے میں اللہ دی توفیق نال قرآن دی چڑھی لاواں،
میرے امام نے جدو بولیا اللہ دا قرآن بولیا خالق کائنات فرماندے نے رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ توڑے سون اندر برکت فرمائے اللہ تنوں دخنیاں آخردیاں عزتاں دے اللہ جو جو زندگی دیاں نے خیشہ نے اللہ پوریاں فرما دے اللہ مالک الملک نیک نرینہ اولاد نالما اللہ مال فرما دے سونے ادرا سونی دی آواز کرن میں دعا کراں اللہ دے قرآن دی چڑی لاواں بچیو توجہ کرو نانا پتر میرے وال ویکھو شرارتہ بند کرو میرا امام بولیا جدو میرا امام بولیا اللہ دا قرآن نال بولیا اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ نانا سستی لاؤ محبت کرو پیار کرو اللہ دے واسطے ذرا پیار کرو اللہ دی رضا واسطے محبت کرو اللہ دی رضا واسطے سبحان اللہ کہو میں پھر اپنے امام دا تذکرہ کرا نہیں باز آنا تسی نہیں اٹھنا تہاڈی مہربانی یار تہاڈی مہربانی اللہ تانوں خوش رکھے تہاڈی مہربانی تسی بڑے فل سٹ لین اللہ تانوں جزائے خیر دے تسی پتر میری بات توجہ نال گل میرا امام جدوں بولے انہاں دی بچیاں دی محبت او کہندے نے وڈے نہیں کردے چلو اسی نکے کر لئیے اللہ انہاں نوں جزائے خیر اللہ انہاں نوں دین دا دائی بنا دے اچھی آمین کہہ دیو اللہ انہاں نوں وقت دا امام بنا دے اللہ انہاں نوں وقت دا محدث بنا دے اللہ انہاں نوں وقت دے قاری تے خطیب تے مبلغ بنا دے جویں بیٹھے نے ایتھے بیٹھے ہون لوگ انہاں تے پھول سٹ دے ہون آمین کہہ دیو ماما کنیاں خوشندیاں ہون گیاں انہاں بچیاں دیاں قاری صاحب نے ساڑھے بچیاں واسطے دعاواں کر دیتیاں نے بڑا ایتاں دے دوران قرآن پڑھن دے دوران بڑا سونا سون چلے ہے اونج چلا سجنا میں پھر تیرے واسطے دعاواں کراں میرا امام کا دا بولے ہے اللہ دا قرآن بولن لگ گیا ہے تو سن ذرا سستی دا مظاہرہ نہیں کرنا پیار کرنا ہے اللہ فرماتے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ دی قسم میرا امام بولے ہے اللہ دے قرآن دیا ایتاں بن گئیاں امام اہل حدیث بولے نے اللہ دے قرآن دیا ایتاں بن گئیاں امام اہل حدیث دا اخلاق ویکھیا اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ قرآن نال محبت کرو قرآن نال دل لاؤ امام اہل حدیث دے اخلاق دی باری آئی اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم میرا دل کردہ ہے میں یزدانی شہیدہ یزدانی شہیدی زبانی اینڈ کر کے محبت دے پیار دی گرا لاندہ جاواں میرے یزدانی دعائیاں پانیاں اللہ جتھے لیٹے نے قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما او کہہ دیو یزدانی ٹر گیا دوبارہ یزدانی ورگا تو انو کوئی لبیا نہیں لبیا یزدانی دی اللہ قبر دے اپنے اقابر نو یاد رکھیا کرو اللہ یزدانی دی قبر دے کروڑا رحمتان دا نزول فرمائے یزدانی محبت دی گرا لانی اکھنا اندر ورفعنا وعدا اکیتا رحمان نے
اندر ورفانا یار بول پو اے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اور نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکھرا شان پایا سلطان نے کر ویکھوں پہنچیا آج نام سرکار دا نام محمد والا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا یدانی شہید دہائیاں پانیا فضلت آلہ جیڑا پوری خدائی تھی افضلت آلہ ہر بندے نو اختیار ہے اپنے امام دا تعارف کروائے مینوں بھی تے اختیار ہے میں جو کانفرنس رکھی ہے امام اہل حدیث مینوں بھی حق ہے میں اپنے امام دا تعارف کرواوا افضلت آلہ جیڑا افضلت آلہ جیڑا افضلت آلہ جیڑا افضلت آلہ جیڑا پوری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی کافران نے کلمہ پڑھیا دل دی صفائی تھی کر ویکھو پہنچیا نام سرکار دا آجی نام محمد والا صلی اللہ علیہ وسلم میں بچیاں نو چڑکتے بیٹھا پر بچے ہی میرا ساتھ دے رہنے نہ بولو چلو میں اپنے امام دا تعارف کرواوا جدوں میرے امام دے چہرے دی گل آئی اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی جدوں میرے امام دی چہرے دی واری آئی اللہ فرماندے نے قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فولی وجهک شطر المسجد الحرام جدوں میرے امام دیاں واریاں آئیاں لوڑ جے تے لے لیو ناراض نہیں ہونا اے پائی دلاور دی محبت اللہ قبول فرمائے جنوں بھی ضرورت لے سکدا پر بعد اندر ایک باری مینوں تقریر کر لیندے ہو ادھر میرے ول دھیان کرو میرے امام دے چہرے دی گل آئی اللہ فرماندے نے قد نرا تقلب وجهک فی السماء اللہ دی قسم میرا دل کردا ہے میں ادھر قرآن پڑھدا جاواں ادھر نال ترجمہ کردا جاواں میرے امام دے چہرے دی واری آئی قرآن بولیا تے قرآن دی آیتاں دا ترجمہ کردیاں بابا سمسام بولیا بابا سمسام کی آندہ ہے اور میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے ٹوٹ جائے دکھڑا ہوئے ہرا دل سکھڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی بجلی دا چمکار کہے کوئی تلوار دی تار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ صاف نہیں چن آپ پکھا دید دا پجلا کے آندے عید دا ایتھے یوسف آندی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ حبشی بلال نو جنہیں ڈٹھائی آمینہ دے لال نو میرا امام امام اہل حدیث کانفرنس امام اہل حدیث میرا دل کرتا ہے میں توڑے دلان دے اپریشن کرا تے توڑے دلان تے لکھ دے ماں امام اہل حدیث اللہ اللہ میرا امام بولیا میرا امام دا چہرہ آیا اللہ دا قرآن بولیا اللہ اکبر میرے امام دی چادر دیواری آئی اے اہل حدیث اللہ دی قسم اٹھا کے کہنا میرے امام دی چادر دیواری آئی اللہ فرماندے نے یا ایوہ المزمل
یا ایھا المزمل وابی تے قرآن دے شدائی ہوندے نے تے قرآن سن کے بھی نہیں سبحان اللہ کہنی تے کدوں کہنی جے میرے امام دی چادر دی واری آئی اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ تو انہوں سارے انہوں زندہ رکھے سلامت رکھے توجہ فرماؤ میرے پیغمبر دی چادر دیواری آئی میرے امام دی چادر دیواری آئی قرآن بولیا میرے امام دے کمبل دیواری آئی اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر امام اہل حدیث دے رات دے قیام دی واری آئی اللہ فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسى ان يبعثك ربك مقاما محمودا امام اہل حدیث دے قیام دیواری آئی تے پھر میاں انج کہنا پوے گا کٹن راتاں مسلے تے امام اہل حدیث کٹن رات مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگی کنا عبادت اے خجئی ہووے لکھن دشمن وی تعریفاں لکھن دشمن وی تعریفاں لیاقت اے خجئی ہووے میرے پیغمبر دے رات دے قیام دی واری آئی اللہ فرمان اقیم الصلاۃ میرے پیغمبر امام اہل حدیث بابا جی امام اہل حدیث چاچا جی امام اہل حدیث بھائی جان امام اہل حدیث میری بیٹی میری بہن میری ماں امام اہل حدیث امام اہل حدیث دے سیر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير امام اہل حدیث دے سیر دیواری آئی قرآن بولے آتے نال ترجمہ بھی سن دے جاؤ ستے رین صدیق فاروق ہونی تو عرشاں تے آجا چپ کر کے ستے رین صدیق فاروق ہونی تو عرشاں تے آ جا چپ کر کے اور میرے ملک تے حوراں سکھ دینی پیاری صورت وخا جا چپ کر کے ستے رین صدیق فاروق ہونی تو عرشاں تے آ جا چپ کر کے میرے امام اہل حدیث دے سیر دیاں واریاں آئیاں اللہ دا قرآن بولیا جدو امام اہل حدیث دے تاج دی واری آئی اللہ فرماندے نے ما کان محمد بولو یار ما کان محمد میں توڑا مقابلہ کروا دینا ہے مسلم لیگ دا تے پی ٹی آئی دا ادھر مسلم لیگ
نہیں بابے سارے زیادہ مسلم لیگ دے ہوندے نے آ ساریاں چٹیاں داڑیاں لے چلو آپا پارٹی بدل لینے آپا دوواں پارٹیاں نو مسلمان پارٹی بنا لینے تے آپس اندر مقابلہ بھی نہیں کرانا امام اہل حدیث دی گل کرنا چاہنا امام اہل حدیث دے جدو تاج دیواری آئی اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ترجمہ ایتاں بھی پڑھنیاں نے ترجمہ بھی کرنا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا تے بوا نبوت دا حمار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ادھر دیکھو اور جتھے رات معراج سرکار پہنچی سدا فلکاں نو چیر جا پار پہنچی بنا مصطفیٰ دے اٹھے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا تے پھرن لوگ جگتے جی میں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں ادھر دیکھیا جے دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا امام اہل حدیث امام اہل حدیث ہوئے جدی ہر ادا اللہ نے کی بنا چھڑیے ہر ادا کی بنا چھڑیے ہر ادا کی بنا چھڑیے ہر امام اپنی مرضی نال بول دے امام اہل حدیث رب دی مرضی نال بول دے نقطہ نوٹ کر لو گل مک چلیے پیچھو پیغام آ گیا ہے گل مکا دیو گل مک چلیے ہر امام اپنی مرضی نال بول دے امام اہل حدیث کدی مرضی نال بول دے سوشل میڈیا والے ویرا میں بس انہاں کولوں اے وعدہ لے کے گل ختم کر دینی ہے انہاں اپنے ہاتھ بلند کر کے دسنا ہے تو انہاں نو کور کر کے پوری دنیا تے میں طالب علم دے حوالے نال اج دی امام اہل حدیث کانفرنس دا پیغام پہنچانا ہے اور میرے وال ویکھیا جے ہر امام اپنی مرضی نال بول دے امام اہل حدیث کدی مرضی نال بول دے دوویں ہاتھ چک کے ہر امام اپنی مرضی نال بول دے امام اہل حدیث رب دی مرضی نال بول دے تائیں تے شیخ القرآن آکھنا ایتھے رہیا جے تائیں تے شیخ القرآن آکھنا اور میرا نبی اماماں دا آخری شیر دے رب دا واسطہ جے آخری شیر دے ان سستی نہ کریا جے اور میرا نبی امام دا میرا نبی امام انج ہاتھ کرو انج اور میرا نبی امام دا میور درود سلام دا میں غلام ہو دے غلامان دا سر او دیتے سیر آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگتے ایکو پھر آئے اتھو نظر بچا کے تور چلیے
ساڈا اگے سفر لمیرا ہے۔ امام اہل حدیث، امام اہل حدیث، امام اہل حدیث، امام اہل حدیث ہووے جڑا اپنی مرضی نال نہیں بولدا، کدی مرضی نال بولدا ہے۔ اور تائیں تے اللہ کہے سوٹ لے بھی سوٹ لے، تمہیں چاہ پورا کر، چال بھائی اللہ تینو سلامت رکھے، اللہ تینو صحت دے، اللہ تینو تندرستی دے وے، تیرے دل چ نہ رہے بھی میں نہیں پھول مار سکیا، چل بھئی تمہیں اپنا چاہ پورا کر لیا، اللہ تینو خوش رکھے۔ امام اہل حدیث، امام اہل حدیث، اللہ دی قسمیں مینو اللہ نے وہ امام دیتا ہے، مینو اللہ نے وہ رہنما دیتا ہے، مینو اللہ نے وہ مرشد دیتا ہے جڑا مرشد اپنی مرضی نال بولدا، کدی مرضی نال بولدا ہے۔ تائیں تے آسمان والا کہندا ہے لا امرو کا، لا سونیا مینو تیری ساری زندگی دی قسم ہے، ساری زندگی دی، کسے دا امام کوئی، کسے دا امام کوئی، میرا امام معصوم، میرا امام معصوم، میرے امام دے بولن اندر بھی غلطی، میرے امام دے چلن اندر بھی غلطی۔ ہلے تے پچھو لکمہ آ گیا ہے، دعا کروا دیو یا بس کر دے، کیوں بھی دعا دا کیا جائے، 10 منٹ لانے نے، اچھا چلو میرے بعد بھی ایک خطاب ہے، میں نے پیغام آ گیا ہے۔ میں امام اہل حدیث آج سٹھیالہ دی سرزمین تے سوشل میڈیا دے ذریعے میں پیغام دے چکے ہیں، امام اہل حدیث۔ اللہ دی قسم اسی بڑے خوش قسمت ہاں، اسی بڑے خوش قسمت ہاں، اسی بڑے خوش قسمت ہاں۔ گجراں والے دے نا بھائی انور صاحب 2 منٹ برداشت کرو، گجراں والے دے نا ایک امام صاحب نا مولانا بلال صاحب، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، اللہ انہوں دی قبر نو جنت دا باغ بنائے۔ انہوں نے بڑا ایک سونا جا کلام پڑھنا تے وہ قاری صاحب دی آواز بھی بڑی مٹھی سی۔ اے پچھلے دنوں جوان خطیب فوت ہوئے نے، دعا کر دیو اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ انہوں نے امام اہل حدیث تے لفظ لکھے نے تے بڑے ہی سونے لکھے نے، سنا دے ماں بھائی، سنا دے ماں۔ اے اگوں اے وسیم نے بھی کہا سنا دیو تے پچھوں بھی اجازت مل گئی ہے، سنا دے ماں ایک باری سجاد چوکے ایڈوانس کہو سبحان اللہ۔ یہ سننا چاہتے ہیں بابا جی، یہ سننا چاہتے ہیں، اللہ تو انہوں سلامت رکھے۔ انہوں نے کہا خدایا تیرے رنگ لامن تو صدقے، خدایا تیرے رنگ لامن تو صدقے، خدایا تیرے رنگ لامن تو صدقے، جملہ ضائع نہ کرے آجے، خدایا تیرے رنگ لامن تو صدقے، سونے دے سونا بناون تو صدقے۔ خدایا بڑے پیارے جملے نے، تو آڈا انشاءاللہ تھکاوٹ دور ہو جائے گی، ایمان تازہ ہو جائے گا۔ خدایا تیرے رنگ لاون تو صدقے، سونے دے سونا بناون تو صدقے، اب بناون تو صدقے تسی ساریاں کہنا ہے کل نبی دے نات خانچ کھڑے ہوئیے، خدایا تیرے رنگ لاون تو صدقے، سونے دے سونا بناون تو صدقے، سونے دے سونا بناون تو صدقے، سونے دی سیرت تے صورت پیاری، سونے امام اہل حدیث، سونے دی سیرت تے صورت پیاری، مزمل مدثر مزمل مدثر دی چادر نیاری، توہا دا چہرہ سجاون تو صدقے، سونے دے سونا بناون تو صدقے، خدایا تیرے رنگ لاون تو صدقے، جدی زلفاں دی خود خدا قسم کھاوے،
جیدی امام اہل حدیث اور جیدی زلفاں دی خدا خود قسم کھاوے انہوں عرش اعظم دی سیر کراوے انہوں عرش اعظم دی سیر کراوے او دے فلکاں سونے دے فلکاں تے جاون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے کہ اہل حدیثو سٹھیالے دے باسیو اردہ گرتوں آن والے ہو کتاب و سنت دے پروانے ہو اگلے سال تک امام اہل حدیث کانفرنس تک گلا روے گا اگر ہن سستی کی تھی اور جدے دردی جبریل کردہ غلامی او جدے دردی جبریل کردہ غلامی جدے دردی جبریل کردہ غلامی جدے مقتدی انبیاء تمامی جدے دردی امام اہل حدیث جدے دردی جبریل کردہ غلامی جدے مقتدی ہیں انبیاء تمامی امامت دا تاج پاون تو صدقے سونے دے سونا بنامن تو صدقے آخری شعر فرمایا کونین ساری دا عربی نگینا کون ہے ایس سون والے میرے پرا واسطے دعا کر دے اللہ انہوں نرینہ اولاد نال مالا مال رات ادھی رات تو ٹل گئی اللہ انہوں سونا جا پتر عطا فرما دے تو اڈے آمین کہنے نال کوئی فرق نہیں پہنا اللہ نرینہ اولاد نال مالا مال جننے بھی میرے مجمع اندر بے اولاد بیٹھے نے اللہ سب نو اولاد مولانا ابرار سلفی صاحب چلے گئے بیٹھے نے اللہ پاک انہوں نے بھی اولاد عطا فرمائے جتنے میرے پرا بے اولاد میریاں بیٹیاں بہناں بے اولاد نے اللہ سب نے اولاد عطا فرما دے کونین ساری دا عربی نگینا کونین ساری دا عربی نگینا معمبر معطر مبارک پسینہ معمبر معطر لوکاں دے پسینے چو بدبو آندی ہے امام اہل حدیث دے پسینے چو خوشبو آندی ہے لوکاں دے پسینے چو بدبو آندی ہے امام اہل حدیث دے پسینے چو خوشبو آندی ہے تینوں اپنے مبارک سانو تیرا اپنا نصیب ساڈا بولو گونگے ہو تیرا اپنا نصیب ساڈا اپنا نصیب اپنے اپنے مقدر اپنے اپنے کونین ساری دا عربی نگینا معمبر معطر مبارک پسینہ رحمت دی خوشبو بناون تو صدقے سونے دے سونا بناون تو صدقے خدایا تیرے رنگ لاون تو صدقے ایک باری غیرت نال کہو خدایا تیرے رنگ لاون تو صدقے سونے دے سونا بنامن تو صدقے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ٹھیک ماشاءاللہ بہت ہی خوبصورت بیانات تسی سماعت فرمائے تو میرا خیال ہے باہر والی پارٹی جڑی ہے نا بالکل کالی بیٹھی ہے کیونکہ انہوں نے کسی شاید ہی خوشبو ہون نہیں جو بھی مہمان ادھر گرد تو تشریف لائے نے تمام دوست احباب دا دل دیاں تھا گہرائیاں تو شکریہ اللہ تعالیٰ تو انہوں جزائے خیر عطا فرمائے اللہ تعالیٰ جو کتاب و سنت دیاں باتاں سنیاں نے عمل دی توفیق عطا فرمائے ساڑھے مہمانہ دیاں اللہ تعالیٰ زندگیاں برکت دے نال مالا مال فرما دے اللہ تعالیٰ رحمت دے نال انہوں مالا مال فرما دے دعا واسطے میں درخواست کروں گا
فضیلت الشیخ مولانا قاری محمود الحسن ساکی صاحب برادر اکبر نے بڑی محبت کرتے ہیں، بڑا ہی پیار دیندے نے۔ اللہ تعالیٰ یہ دین والی محبت ساڈی ہمیشہ قائم دائم فرمائے، آمین۔ میرے پھپھا جی محمد افضل۔ قاری صاحب اچانک تواڈے کولوں کچھ دیر واسطے چلے گئے سی۔ قاری صاحب دے پھپھا جی فوت ہوئے نے، انہاں دا جنازہ پڑھا کے آئے نے۔ دعا فرماؤ افضل صاحب دی اللہ قبر نو جنت دا باغ بنائے، اللہ پاک انہاں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، اعلیٰ علیین اندر اللہ مقام عطا فرمائے۔ سٹھیالے نال الحمدللہ سانو قدرتی محبت ہے، اج میں کلا نہیں آیا، ماشاءاللہ میرے 4 صاحب زدگان بھی میرے نال آئے، الحمدللہ 4 بیٹے بھی میرے نال آئے۔ سب تو بڑا بیٹا آیا ہے جنہیں اگے نعت پڑھی ہے، نام الرحمان، وہ میرا بیٹا آیا ہے۔ اے میرا چھوٹا بیٹا بیٹھا ہے، یہ بھی میرا بیٹا ہے عفیف الرحمان۔ اللہ سب دے بچیاں نو دین دا مبلغ بنا دے۔ بھائی دلاور صاحب کہہ رہے سن انہاں دی والدہ محترمہ واسطے دعا مغفرت دی فرما دیو۔ اور قاری صاحب نا برادر اصغر قاری احمد حسن ساجد صاحب دا گجرا والے پروگرام سی، انہاں انشاءاللہ پہنچ جانا سی، لیکن موٹر وے تے بہت زیادہ تو انہوں پار سموک تے دھند دا مسئلہ ہے جدی وجہ تو وہ نہیں پہنچ سکے۔ تو اللہ میری تواڈی حاضری قبول فرما لوے۔ انہاں بھی تانوں قرآن دا ہی سبق سنانا سی، چلو میں طالب علم نے انہاں ورگا نہیں تے کچھ نہ کچھ حصہ پایا ہے، قبول فرما لینا۔ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ اللہ سٹھیالے چک دی جماعت نو آباد و شاد رکھے۔ بھائی راشد محمود صاحب اللہ انہاں دے رفقا، ساتھی، سامعین، نمازی، مسجد منتظمین، مسجد معاونین جتنے بھی نہیں، اللہ سب نو خوش رکھے۔ آج دی اس کانفرنس اندر جس انداز اندر کسے نے حصہ شامل فرمایا، اللہ سب نو جزائے خیر عطا فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين۔ ارشد بادشاہ تیرے درد فقیر، تیرے درد منگتے اللہ، تیرے درد سوالی ادھی راتوں رات ٹل گئی ہے اللہ۔ اے تیرے بندے نکے نکے بچے، نوجوان، ویر، سفید والا والے بزرگ، اللہ میریاں بیٹیاں، میریاں بہناں ماوا، اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، اللہ اپنی رحمت نال نیک جائز حاجات پوریاں فرما، اللہ نیک جائز ارادے پورے فرما۔ اللہ انہاں تیرے بندے اندر جے کوئی بیمار بیٹھے تے تندرستیاں عطا فرما، اللہ جے کوئی پریشان بیٹھے تے پریشانیاں دور فرما، جے کوئی تنگ دست بیٹھے تے تنگیاں دور فرما، جے کوئی مقروض بیٹھے تے قرضے دور فرما، جے کوئی بے اولاد بیٹھے تے اپنی رحمت نال اولاد نال مالا مال فرما، اللہ جے کوئی بے روزگار بیٹھے تے روزگار عطا فرما، اللہ جے کوئی گھریلو معاملات دی وجہ تو پریشان بیٹھے پریشانیاں دور فرما، کوئی کاروباری لحاظ نال پریشان بیٹھے تے پریشانیاں دور فرما۔ اللہ میرے اللہ، اے میرے اللہ، جتنے بھی تیرے بندے اس دنیا فانی نو چھوڑ کر کے اللہ ساڑھے پیارے تیرے کو لاغے نے، اللہ سب دیاں قبرہ تے کروڑا رحمتاں دا نزول فرما، اعلیٰ علیین اندر مقام عطا فرما۔ اللہ میرے امی ابو سمیت میرے اس مجمع اندر جنہ دے والدین دنیا تو چلے گئے، اللہ انہاں دیاں قبرہ نو کروڑا رحمتاں نال کروڑا رحمتاں دا نزول فرما، انہاں دیاں قبرہ نو تاہ دے نگاہ
فراغ فرما، اعلی علیین اندر مقام عطا فرما۔ پیارے بھائی حافظ راشد محمود صاحب دے پھپھا جی محمد افضل دنیا تو چلے گئے، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا، اللہ کمیاں کتائیاں تو درگزر فرما، اعلی علیین اندر مقام عطا فرما۔ اللہ جنہیں ساڈے پیارے بیمار نے، گھراں اندر ہسپتال اندر مرد عورتاں بچے بیمار نے، تینو تیری کبریائی دا واسطہ ہے، دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ تیرا ہے، ساڈا ایمان اور عقیدہ ہے، انہاں گولیاں پڑیاں انجیکشن اندر تو ہی شفاواں پان والا ہے، اللہ اپنی رحمت نال شفاواں عطا فرما۔ عرشاں دے بادشاہاں تیرے بندیاں سونی بڑی بزم سجائیے، امام اہل حدیث کانفرنس رکھیے، سونا انتظام اہتمام فرمایا ہے۔ اللہ جنہ تیرے بندیاں نے حافظ راشد محمود صاحب، بھائی شعیب گل صاحب، انہاں دے دیگر رفقا، بھائی انور صاحب، اللہ سب دیاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول فرما، نجات دا ذریعہ اور سبب بنا، جنہ جنہ جس انداز نال محبت فرمائی اللہ قبول فرما۔ میڈیا والے ویر آئے، ساؤنڈ والا ویر آیا، اللہ انہاں بڑی محبت فرمائی ہے، اللہ اپنی رحمت نال قبول و منظور فرما۔ انہاں میرے بھائیاں، انہاں میرے ویراں بزرگاں بڑے پیار نال تیرا قرآن سنے، اللہ قبول فرما۔ اللہ کوئی تیرے در دا سوالی، کوئی میری بیٹی، کوئی میری بہن، کوئی میری ماں، کوئی میرا ویر، کوئی میرا بزرگ، کوئی بچہ خالی نہ جائے تیرے در تو۔ اللہ جو جو ضروریات نے اپنے غیب دے خزانے اندروں عطا فرما دے، جو منگے عطا کر دے، جو نہیں منگ سکے تو کلے کلے دی جانن والا ہے، بن منگے ہی عطا فرما دے۔ بہت سارے ویراں واتے پائی شعیب نے دعا دا کیا ہے، اللہ سب دیاں نیک جائد حاجات پوریاں فرما۔ اللہم صلی وسلم علی نبینا محمد، اللہم صلی وسلم علی نبینا محمد، اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ وذریاتہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔